करूंगा बात अदब के अंदर, करूंगा बात अदब के अंदर, जैसा के सहाबा पे सलाम है दरूद के अंदर। और सहाबा की अजमत का नारा वही लगाता है, सहाबा की अजमत का नारा वही लगाता है। हलाल खून हो जिसके वजूद के अंदर, और जिसको सिद्दीक की सदाकत का एतराफ़ नहीं, जिसको सिद्दीक की सदाकत का एतराफ़ नहीं, वो लाख सिजदे करे ये गुनाह माफ़ नहीं। दिलों में बुग़्ज़े अबू बकर, जिस्म पर हज का लिबास, दिलों में बुग़्ज़े अबू बकर, जिस्म पर हज का लिबास। ये तेरे नसीब के चक्कर हैं तवाफ़ नहीं, ये तेरे नसीब के चक्कर हैं तवाफ़ नहीं। और मुझ में तेरे दुश्मन में इतना फ़र्क है ए उमर, मुझ में तेरे दुश्मन में इतना फ़र्क है ए उमर, मैं तेरे नाम पे मरता हूँ वो तेरे नाम से मरता है, मैं तेरे नाम पे मरता हूँ वो तेरे नाम से मरता है। और जब भी कोई दुनिया में शर्म व हया पर दीवान लिखता है, जब भी कोई दुनिया में शर्म व हया पर दीवान लिखता है, वो यकीनन सीरत उस्मान लिखता है, वो यकीनन सीरत उस्मान लिखता है। और चमन चमन कली कली, चमन चमन कली कली, वो तेरा अली वो मेरा अली, वो तेरा अली वो मेरा अली। और ये सच है कि खतरे अग्यार बहुत है, ये सच है कि खतरे अग्यार बहुत है, पर क्या करे ताजदार ख़त्म नबूवत और सहाबा से प्यार बहुत है, पर क्या करे ताजदार ख़त्म नबूवत और सहाबा से प्यार बहुत है। दानचे द जानान गाड़ में पर गुल खिस्त कीगी, दानचे द जानान गाड़ में पर गुल खिस्त कीगी, गुलन में जानान था पकतुल खिस्त कीगी, गुलन में जानान था पकतुल खिस्त कीगी। औ बिलालो हबशिवो सैयदुनाए खलक बोली, बिलालो हबशिवो सैयदुनाए खलक बोली, हर तूर पदगा खबरू लुगड़ी दुलु खिस्त कीगी, हर तूर पदगा खबरू लुगड़ी दुलु खिस्त कीगी। औ दानच मदीना गनी अवल न मदीनावा, दानच मदीना गनी अवल न मदीनावा, यसरब न मदीनश्वा स्तापतलुलु खिस्त कीगी, यसरब न मदीनश्वा स्तापतलुलु खिस्त कीगी। औ जमा दरुद सलाम पजान मंजूर का पैगंबरा सल्लल्लाहु अलैहि वसल्लम, जमा दरुद सलाम पजान मंजूर का पैगंबरा, अमल द दुरुदुनो पलुस्तलु खिस्त कीगी, अमल द दुरुदुनो पलुस्तलु खिस्त कीगी। पनियत द इबादत दरुद शरीफ टूल वाय, अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। इंतहाई वाजिबुल इहतराम उलमाए किराम, मशाइख अज़्ज़ाम, बुजुर्गान दीन, बिलखुसूस हर दिल अज़ीज़ शख्सियत, खतीब मस्जिद हाजा, मुअस्सिस वबानी व मुहतम मदरसा हाजा, जनाब मौलाना हाफिज़ मोहम्मद तारिक साहिब, लायक सद एहतराम मुदर्रिस मदरसा हाजा जनाब हाफिज़ इमरानुल्लाह साहिब, वकील सहाबा हर दिल अज़ीज़ शख्सियत, ज़ी क़दर ज़ी वक़ार जनाब मौलाना साजिदुल्लाह मक्की साहिब, कायद चारसद्दा अहलुस्सुन्नत वल जमात, ज़िम्मेदार
رہنمائے اہل سنت والجماعت، رفیق مکرم، برادر مکرم جناب ڈاکٹر اشتیاق احمد صاحب، دیگر علماء کرام، طلباء عزام، غیور عزت مند و مسلمانانو، ختم القرآن پا مناسبت سرا منگ تاسو شرکت کری دی موقع مناسبت سرا چند گزارشات تاسو مخ تکی خودل غوارم، اغین مخ کی دا طول و توجہ غوارم، دنیا تا رب کائنات، قرآن عظیم و شان، ضابط حیات، دستور العمل، آئین قانون منشور دا تمام انسانیت دا پار را لگلی، بیا دا چا تعلق نسبت چی قرآن سرو زمان پا دی اکابر مشایخو کی یو عظیم سپوت، عظیم ہستی امام راغب اصفہانی رحمہ اللہ رحمتن واسعہ یو کتاب لکلی، امام راغب کتاب لکلی المفردات، اور تقریباً ہر عالم دین سرا پل لائبریری کی دا کتاب موجود دی المفردات، المفردات کی امام راغب الف نواخلی یا پوری پہر یو حرف کی تحقیق کری، دہر یو حرف یہ وضاحت کری، دہر یو حرف یہ مطالب راہ کار کری، الف نے یا پوری تحقیق دی مفردات، دا معشوم چکل مدرسے ترازی حق القرآن، اظہار القرآن، نورانی قاعدہ چ شروع کی، پا قاعدہ کے پہلا تختی نمبر ایک المفردات دکی، تختی نمبر ایک الف نے یا پوری، تختی نمبر ایک زدکا ناظرہ بس دکی، تختی نمبر ایک زدکا بیابا حفظ القرآن زدکی، تختی نمبر ایک زدکا بیابا تفسیر رموز اسرار اوپے جنے، تختی نمبر ایک مقدم دا امام راغب پا تختی نمبر ایک باندے مستقل کتاب لکلی، الپنا یا پوری قاب کی تحقیق کری، قاب کی وضاحت کری، زدہ قاب اغا وضاحت ستاسو مخی تکی خود الغوارم، قاب کی امام راغب اشارہ کری دا قتل اولاد دا، قاب قتل قتل اولاد، امام راغب ہوئی قتل اولاد پدو قسم دا باندے، یو قتل من قتل اولاد زمانے جاہلیت کے خلق با خپل اولاد خپل بچی زندہ درگور کول، اولاد بچی بے جوندی خول، اولاد بچی بے زندہ درگور کول، ننم چی تا حرم تلار شی، حج للار شی، عمری للار شی، تا چی حرم شریف تلار شی، خانہ کعبہ تلار شی، دا گڑے والے ٹاور سر چی لان دے ادرے گی، اور خانہ کعبہ تا مخ کی ستاخی طرف تا غٹا کبری دا، اگا کبری سر خکت لان دی مقبرہ دا، دا اگا قبرستان اگا مقبرہ دا، کم مقبرہ کی بیچے معشومان جوندی خول، ننم اگا مقبرہ موجود دا، دا حاج عمری والا چی یو بل نورک شی نا پا موبیل یو بل توی وی کمزے والاڑی وی اگا دا معشومانو دیری سر والاڑی، دا معشومانو مقبری سر والاڑی، قرآن اشارہ کردی بی ای زمبن قتلت، پا کم جرم باندی، پا کم گناہ باندی دا زب حشول، پا کم جرم باندی دا ٹکڑے ٹکڑے شول، اگر دنیا کی نظر واچوا حسن جان شہید رحمت اللہ علیہ ٹکڑے ٹکڑے شو، زیم پا کم جرم باندی بی ای زمبن قتلت، دا پا کم جرم باندی قتل کرے شو، راش کرا چیتا راشا ڈاکٹر عادل شہید رحمت اللہ علیہ ٹکڑے ٹکڑے شا، ماوی پا کم جرم باندے زبح شا، راش اسلام آباد ٹول پلازینت تپوس اکا، جرنیل سپاہ صحابہ علامہ عظم تارک شہید رحمت اللہ علیہ ٹکڑے ٹکڑے شا، زوائم بی ای زمبن قتلت، پا کم جرم باندے ٹکڑے ٹکڑے شا، استاد العلماء استاد المجاہدین شہید ناموس رسالت مولانا سمیع الحق شہید رحمہ اللہ رحمتن واسعہ ٹکڑے ٹکڑے شا، زوائم بی ای زمبن قتلت، جرم سو دا شیخ رحم اللہ حقانی سے دا مدرسے دا مشکات المصابیح گلان ٹکڑے ٹکڑے شل، پا کم جرم ٹکڑے شل، توجہ دا علماء شہیدان کی گی، مشایخ اگر شہیدان کی گی،
جرم ثابت کب یا ہوئے چھے پدیم شہید کا یو قتل اولاد جاہلیت کی اور امام راغب ذکر کری دویم قتل اولاد توجہ کم خلقو امام راغب ہوئی چاچے اولاد بچی دا دینی تعلیم نہ محروم اکرل قرآن نے محروم اکرل حدیث نے محروم اکرل شریعت نے محروم اکرل طریقت نے محروم اکرل دینی ماحول دینی مجلس دا قرآن دا درس دا قرآن دا ماحول نہیں اولاد بچی محروم اکرل دا دین نہیں محروم اکرل دینی تربیت نے اولاد بچی محروم اکرل دنیا حرص دا وجی دنیا لالچ دا وجی دنیا محبت دا وجی اولاد بچی دا قرآن نہ محروم اکرل امام راغب ہوئی دام قتل اولاد کی داخل دی دا قتل اولاد دی پختنو تا اولاد بچی دا دنیا دا مفاداتو دا پارا دا پیٹا و دا پلیٹ دا پارا دا قرآن دا درس نہ محروم اکرل تا اولاد و بچی دا قرآن دا تعلیم نہ دے دا پارا محروم اکرل چا سب خوری کہ چاہتے ہوئے چا دا بچی دی مولا کا عالم کا دوی خوری بس ما تو خیر تاریخ کہ چا مولا دا لوگی مڑی چرتا مولا دا لوگی مڑ دے لاک ڈاؤن راگی عوام پا عوام کستا سو پا چار صدہ کی پنزوس کسان پا لاک ڈاؤن کی دا لوگی مڑو کا نا اخبار کی راگلیو چے عوام نمڑ کی گی مولیا نمڑ کی گی دا لوگی مرگ نشتا دا دی وجنہ اولاد بچی دا دینی تعلیم نا مم محروم کو چے سب خوری منگ عوام چکی نو تفسیری بیا پا علماء کو مولیا نو خوراکو نا وکڑو اموے مولیا نو خوراکو نا وکڑو او چھے در تیم بچے دی مولا کا بیاوے خوری بسو ستا کو خف والا پا خبرو کی تازاد دی اولاد بچو لے دینی تربیت ورکا دا اہم دی اصل دینی تربیت دی تی حاجت روا نہیں دا اولاد دا بچو تا دا بچو دا پارا مشکل کشا نہیں حاجت روایم اللہ دے مشکل کشایم اللہ دے تا پا دی سوچ کی بچو لے رزق گٹم الکاسب و حبیب اللہ تا پا دی عمل کا وچہ الکاسبو حبیب اللہ تا ذمہ وار نہیں ستا مقصد حیات اولاد بچو لرزق پیدا کول ندی دا اولاد دا بچو دین تربیت اصل دی اور اگر نظر واچوا رب کائنات امام الانبیاء خاتم الانبیاء دا دوالو جانو سردار دا اللہ حبیب محمد عربی صلی اللہ علیہ وسلم دنیا تراؤ لے گا ظلم عام ہو بے دینی عام ہو خون ریزی عام ہو بربریت عام ہو دہشتگردی عام ہو رب کائنات خاتم الانبیاء دنیا تراؤ لے گا چو دنیا تراغی خیر راغی رحمت راغی برکت راغی تعلیمات راغی مشن توحید راغی رسالت راغی امت مسلمتا لوے خیر ملو شو دا قرآن پا نزول و زمان دا نبی پا رسالت سارا یو تعلیمات مصطفیٰ دی یو صرف محبت دعوی کول دی یو صرف دا مینی آوازون کول زا عاشقیم عشق بتا پا اتباع مجبور کئی کتا صحیح عاشق تاکی با اتباعی اصل تعلیمات مصطفیٰ دی توجہ ظاہری چمک دمک پڑک پڑک دیل اعتبار نشتا زمان نبی تعلیمات را ہوڑی منگ با دا پیغمبر پا تعلیماتو زان قربانو با دی وقت کتاب ستا پتا نشتا دا امریکی او دا پیغمبر مقابلہ دا سنا خبری تو ٹولا دنیا امریکی پا سروان دا چاہے حواس خواس دی اور کعوام دی توجہ زدل تولارم ٹکڑی کے دو دا پارا قربانی دو دا پارا بچ بچا کے دا جان بچاوی دو دا پارا نیم ولام توجہ دا امریکی بمانے که دا پیغمبر بمانے پاوچت آوازو پاوچت آوازو امریکاوی بیحائی عام کے زمان نبیوی حیاء عام کے امریکاوی زنا عام کے زمان نبیوی نکاح عام کے امریکاوی لاسم ملاوخے زمان نبیوی مسافحہ کوئے امریکاوی دا بیمار بیمار پرسیل مزے زمان پیغمبر فرمائی دا بیمار بیمار پرسیل زے امریکاوی دا کرونا جنازے لبنزے زمان نبی فرمائی دا مسلمان پا جنازہ کے شرکت کے امریکاوی چیئے پوٹ پاسے لرکیے گڑا مجھوڑاوے زمان نبی ہوئی پا یو صحیح عقیدہ چی خلق راجع مشی ید اللہ علی الجماعہ امریکہ ہوئی زان زان لشے زمان نبی دا زان لمون لدہ جمعی منز اب زل دے ٹول دا امریکی منی اڑا دے اخلاص خسوک چاہ سر اللہ سم نمیلا ہوئی وی چر تا کرونا راوو نڑی تد امریکی منی زد امریکی سوچ نمانم اجی سیب زد امریکی نظریہ نمانم زد امریکی فکر نم توجہ زبا دا پیغمبر لاس میل اول زبا دا پیغمبر سنت دی کن دی
تترخونو کې ورکه دی کنه دی د بیمار بیمار پرسی زما د نبی تعلیمات دی د مسلمان په جنازه کې شرکت دا زما د نبی تعلیمات دی ستا سوچ په خپل ځای توجه یو طرف ته پتل کې زما د پیغمبر سنت کې دا رواج نه رسمونه نه یو طرف ته پتل کې زما د پیغمبر سنت کې دا د تلی بل جانب بل اړخ ته امریکا برطانیہ د امریکې برطانیې نظریه سوچ فکر کې دا زم د تلی کم طرف ته چې زما د نبی سنت دی هغه طرف وزنی دی چې څه کېږي هغه به کېږي پښتونه واوره که زه ټوکړې ټوکړې کېږم ٹکڑے دشم کز مڑ کے گم مر دشم کز شہید کے گم شہید دشم مات چی کم مرض لگی او دی لگی او دی لگی زبان پیغمبر پا سنت و زان قربانوں تصوی 2020 ختم دو والا دی اسلام ختم دو والا دی قرآن ختم دو والا دی حدیث ختم دو والا دی توحید عقیدہ ختم دو والا دا ختم نبوت زمان پیغمبر رسالت ختم دو والا دی دا دا پیغمبر دا سنت مطابق چھ جون تیرو دا 2020 پوری دی کہ دا قیامت پوری دی پہنچت آواز پہنچت آواز خلق نہ مے رے گو خلق خبرو کی مرازی تاسو کے چاچا ہم پ تبلیغ کی سی روزہ لگو لگ لاس کوچت کے سی روزے والا لگ اس ما تا متوجہ تاسو پ سی روزہ کے پ تشکیل کے پ گش کے دا مسئلہ اور دلی یو مسلمان چ بل مسلمان سر لاس ملو کی لاس پری خودو نہ مخ کی مخ کی سو چل کی گی ما تا پتہ نشتا پہنچے تواز وائی سو چل کی گی دیکھو ہم سکو وائی سو چل کی گی پہنچے تواز لاس پری خودو نہ مخ کی مخ کی سو چل کی گی دا گناہونا چی ماب کی گناہونا چی ریجی گی تاسو تخکاری پا دوربین کی خکاری خوردبین کی خکاری دا لیباتلے پا آلاتو کی خکاری زوائم کہ گناہوں نہ دوڑی گی لاس ملا وخا کرونا دی مور سر او دوڑی گی اسی یاری گی پریدا منا خو یو زل مرگ دی مرشا زیم زبا دا پیغمبر دا سنت و مطابق جن تیرم آل زد چی شہید شم جنازی رو خوبا میں ٹول رازے کنا چی زما جنازہ دا رزوی دا جنازی نہ خد درہ نہیں خوا چی سما کرنگی دلی جنازہ خوی کنا جنازی لبا رازے رازے با بیا اصل پختو نوورا ظاہر نہ دے زما لباس نہ دے وردی نہ دا ما پولیس محکمہ کے ابل بیان کرے ایس پی موجود ڈی ایس پی موجود ڈی آئی جی موجود توجہ من سرا اصل دا پیغمبر دا تعلیمات و غم دے انسان چی مرشی قبر تا با عمل زی سب زی سب زی صدر سرا صدارت قبر تنزی وزیر سرا وزارت قبر تنزی خان سرا خانی قبر تنزی ملک سرا ملکی قبر تنزی وردے والا سرا وردی تا صبح نوم اوریدلی اپلاتون پی جنے پخوا تیر شیو دا چار صدی نو پی جنے اپلاتون علم النباتات کی ماہر ہو ایم بی بی ایس ڈاکٹر ہو پی ایچ ڈی کڑیوا علم النباتات جڑی بوٹی ہمائی پا کار دی چھو سوچ کرونا لے سے علاج رہو کیو او تاسو با دا 2021 مونوگرام کتلی 2021 مونوگرام انجیکشن دا کروز میزائل سٹنگر میزائل باون تیارہ ڈرون باندی با امریکا دا مسلمان خاتمہ نکی 2021 کی دا مسلمان خاتمے دا پارا آغاز با دا انجیکشنو نکی گی ہر سڑی تا با انجیکشن لگی دا کرونا میڈین مین دی کرونا میڈین مین دی میڈین مین دا من جانب اللہ نہ دے دا دا اللہ دا طرف نہ دے سوچے سمجھے سازش دے خود دی مرض نمخ کی دی علاج دریافت دے علاج موجود دی خود انجکشن پا شکل کی بھی خپکی گئے ما ٹولو تب انجکشن لگی ما تب ہم لگی تاسو ٹولو تب لگی او انجکشن با پا ٹوٹی باندی لگی پا ٹوٹی با لگی زابل شیخ صاحب سرناسم توجہ دا انجکشن چو لگی لگی یا بازا جواندیم زب در تا پخپل گوائیم او کزمڑ میں انشاءاللہ دا بیان بیا گو رہے بیا بدر تا پاس آلو چی مبتی سردار دا خبر کڑی وا دا انجکشن چی خنزیر لاسد ہوئی سور کسے کہتے ہیں شراب لاسد ہوئی دا انجکشن چی یوزل اولگی
پختانه په مور غیرت کوي، په خور غیرت کوي، په لور غیرت کوي، په ختم نبوت غیرت کوي، د ابوبکر صدیق په صداقت غیرت کوي، د عمر فاروق په عدالت غیرت کوي، د عثمان غنی په سخاوت غیرت کوي، د حیدر کرار په شجاعت غیرت کوي، د امی عائشه صدیقه په لوپټه غیرت کوي، په ناموس رسالت غیرت کوي، پختون په پختوم غیرت کوي، په خپل خور غیرت کوي، په پلار نیکه غیرت کوي، توجه، په ایمان غیرت کوي. دا انجکشن چې ولګي دا غیرت به ختم شي، دا غیرت به ختم شي. ما شیخ صاحب ته زمونږ بس حالی وی د ګډو بیزو په شانتی به یو ټول، د ګډو بیزو په شانتی به توجه. افلاطون بوټی راشو کول دوایی تیاروله، نو چې څنګه دا بوټی راشو کوي دغه ټایم پہ خوب غلبه وکړه، سترګې پټې شوې، اوده شو د ونې لاندې چې اوده شو، ډلوان ستا تا لڑکتے لڑکتے د لارې منځ ته راغی. بعضې خلک په دې ډز نه وي بسار ځای ودی، څه خلکو له په سنگل بیډ خوب نه ورځي، په ډبل بیډ خوب نه ورځي، انجکشن وی خوب نه ورځي، ټیبلټس میډیسن استعمالی خوب نه ورځي، او الحمدللہ داسې م خو ډیر شي دي، په ناسته ناسته ودی، په تعلیم کې ودی، په بیان کې ودی، په ناسته ناسته ودی، دا په چټای اوددی، دا مولوی صاحب په پول اوددی، په چټای اوددی، په تعلیم کې، په بیان کې اوددی. لا بازې په کې سکینه پی نازلې، ما سکینه خو نه ده کېدی شي، د سکینه خوري سکینه پہ نازلیگی، پیلم چگوری نو جوڑ سکینه پہ نہ نازلیگی، دا پشاور ظلمو میں چگوری اگر ٹیم خوب نہ ورزی کہ سکینه پہ نازلیگی. او بلا مورا دا خوب ہم دار چا قسمت کی نشتا کہ دا ڈاکٹر صاحب نہ تپوسو کا دا زان لا مستقیم دا بے خوابی مرض دے، سو شے دی مرض دے، دا خوب ہم دار چا پا قسمت کی نشتا، دم ہر چا تا اللہ نہ نصیب کی، پا گولو نہ ورزی، ورشا دا امریکی صدر لخوب نہ ورزی، طالبان تے خوب تختولی دی خوب نہ ورزی، دادر چا قسمت کی نہیں. ما تر یو کس وی مولا نہ منم، ما ویخ مولا نہ منی، کہ دم مولا نہ منی، کم مولا نہ منی، بیا واورا تو ایس مولا نہ منم، تدا مولا دا عظمت نہ خبری، تدا عالم دا عظمت نہ خبری. تا پشپگو نمبرو کی دا خبر ویلی دا چی عالم ادی دا عالم ٹولش پا خوب، دا عابد ٹولش پا عبادت، دا عابد عبادت دا عالم خوب تا، پورا جملہ ہوا ہے، دا عابد خوب تا دا عالم خوب تا دا عابد عبادت. مائی مولا چی ادی نو دا ادو مولا مقابلہ نشی کری، دا ویخ مولا بس مقابلہ ہوتی، تا پا عبادت سر، پا من سر، پا تلاوت سر، پا ذکر او عبادت سر پختو نو اورا، دا مولا چی ادی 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 دا ادو مولا مقابلہ نشی، دا ویخ بس مقابلہ ہوتی پریدا. اپلاتون ادشو دا لارے منس کے ادھر دے، بادشاہ وقت را روان دے، گنمین، باڈی گارڈ، سیکورٹی گارڈ، فوج، پولیس، وزیران دے، دا لارے پا منس کے چسو ادھر نو ٹریپک جام شو، کافی رو کاؤ شو، دا بادشاہان دیر حساسی، بادشاہ مخ کی راگے چسو کودری دا لارے منس کے، دے دا سی پا یو جانب یو اڑخ دو، چہرہ مخامخ نوا، بادشاہ دا تخپا برابر کرا، او دا سی یو مضبوط لطے ور کرو دے، لطے سلا ور توی، پاسا د لارې په منځ کې ودی، ما نه پیژنې. اپلاتون لاسترګې م کولو کړې نه دي، په پټو سترګو د گزارو خوړو خوک خوشو. اپلاتون وتی نور راته پته نشته چې څوکې، خو د لتې نه دي پته ولګېده چې خاري د انسان درې قسمونه. دا به درته په بله موقع چرته ویم، خو چې کله لتې شروع کړي نو څه سره مشابهت دي، کل انعام بل هم ادول. بادشاہ غصہ شو، وی خر دی راتا ہوئے، وزیر ال تکی ولاڑو، وزیر رحمت کی شو، دا وزیران دی روخیاری، وای وزیران مونگ دا چام بد نوائی، وای طول خلق دی وزیران، وزیران اسے چپیے، وزیران ز جواب غوارم، وزیران پا دی یخنے کی او قسم بادام ملاوی گی ڈرائی فروٹ کی، پہ 150 روپے کیلو ہی، اچھے پا دی روڈ بانی پا سڑک کی دے، او سٹک والا رو بغے، دمرا جامی دی دمرا ٹوسی کلک چی نکولاوی گی، خلے بند ہے چی خلے بند ہے اگا پہ 150 ہی، او دا کم خلے چی کولاوی دا کم سی اگا قیمتی، تاسو گورے دا 2000 نواخلی 5000 روپے پوری کیلو شتا اگا قیمتی دا چی خلے کولاو دا، او گور دا پستے خلے کولاوی، زن نرہ تا مٹاک بادام مو جوڑے پستا جوڑا چھے پستا، توجہ، وائے وزیران اخیاری، وزیران وزیران خو پخوانی وزیران خوا، وہ سنی خو پا ختم نبوتم نپوئے گی،
وزیر را مخ کې چې راغی چې وېکټ وزیر پہچان وکړ چې دا خو زمونږ د ملک مشر دی، دا د مملکت هیرا دی، بادشاہ سلامت دا سکه، دا خو د مملکت د ملک هیرا دی، دا خو افلاطون دی، لکه څنګه زما د پاکستان هیرو ډاکټر عبدالقدیر خان دا خو د ملک هیرا دی. خو بادشاہ بیا هم نه سړېده، ده ته وایي خر دې راته ولې وي افلاطون ورته ته څه شي دیو ته زه بادشاہ یم. افلاطون ورته تا کې د بادشاهانو څه دي؟ دا د کیج او د پریپ او د پریمرې دا ماشومان نه دل چې کله خپل منځ کې یو بل سره جګړه کوي په چپس او په پاپړو روان شي هغه یو بل ته وایي زه نر یم. دا بل وتی تا کې د نرانو څه دي؟ تا کې دیو ته زه بادشاہ یم. افلاطون ورته تا کې د بادشاهانو څه دي؟ خپل تارو پکا. بادشاہ وته وایي پوج را سره دي بادشاہ یم، گنمین را سر دی بادشاہ یم، وزیران را سر دی بادشاہ یم، شاہی تاج میں پسر دے بادشاہ یم، شاہی لباس دے بادشاہ یم، شاہی گوڑا اس را سر دی بادشاہ یم. خپل تعارف ورتاو کہ کوی نہ کو خو افلاطون تم وکی پختو کی متل دی وہ اس افلاطون خو نہیں نن ب پدی متل پویشی. افلاطون ورتاو چہ ستا تعارف خو می ورید خدا راته وایا ته چې خپل محل ته لاړ شې نه پوج به محل ته وردن نه کې. بادشاہ وایي نه پوج به خپلو بارکونو ته لاړ شي. افلاطون ته چې محل کې دننه خپلې کمرې ته استراحت او آرام د پاره ورځي او ته په خپله کوټه کې وده کېږي نو چې کوټې ته دننه کېږي اس به م کوټې ته دننه بوزي. بادشاہ وایي نه اس به بار پاتې شي. افلاطون ورته وایي ته چې بیا کله وده کېږي که نه بادشاہ سلامت نو تاج به دې پسري. بادشاہ وایي تاج به لرکم. افلاطون ورته چې ته کله وده کېږي شاهي لباس به دې چولي. بادشاہ وایي شاهي لباس به م لرکم. افلاطون ورته چې پوج دې م لرې کړ تاج دې م لرې کړ لباس دې م لرې کړ او دغه شانتې نو ته به وایي بس دغه شانتې به څه ملم کنه. افلاطون ورته چې پوج دې م لرې کړ شاهي اس دې م لرې کړ تاج دې م لرې کړ اور شاهي لباس دې م لرې کړ نو خر پاتې شوې کنه. ته ماته خپل تعارف په خارجي سیزونو سره کې پوج خارجی سیز دے وزیران خارجی سیز دے لباس خارجی سیز دے تاج خارجی سیز دے وورا صدارت خارجی سیز دے وزارت خارجی سیز دے خانی خارجی سیز دے ملکی خارجی سیز دے نوابی خارجی سیز دے سرداری خارجی سیز دے. اصل کریئر کردار کریکٹر دے اوستا کردار دا خرو لتا دی راکڑ زکمی در تا خروی دا مردان خان چې مړ شي او قبر ته ځي سره د خانې به قبر ته ځي. ملک چې مړ شي سره د ملکې قبر ته ځي. د پاکستان وزیر چې مړ شي سره د وزارت به قبر ته ځي. قبر ته به موږ سره عمل ځي. وایي څه به ځي څه به ځي ته خبر نه یې خو نن واوره امریکې د دې عمل مخالفت شروع کړي. د څه مخالفتو د څه مخالفتو ما او تا لپاره نجات په سنتو کې دی خیر په سنتو کې دی. وای د امریکای به منې که د پیغمبر به منې په دې جنگ کې زه ولاړ یم زه یوازې یم که ملګرتیا مې کوې. په ملک کې چې سکول کالج یونیورسټي بند شي دا د ملک ترقي ده که تنزل دی. ورشه زما ټیچران وګوره زما پروفیسران وګوره زما سټوډنټان وګوره میډیکل کالج چې بند دی پاکستان کې به ډاکټران تیار شي انجینران به تیار شي سائنسدانان به تیار شي. دا وای د ایجوکیشن دشمنان دی د ایجوکیشن د معیشت دشمن د ایجوکیشن دشمن اور دا د مسلې حل نه دی. ما ته وایي لاک ډاون به کوو کرونا بیا را روانه ده را روانه ده چرته چې ورته ودرېږو چې استقبال یې وکړو چې دا دومره ورځې دا چرته وه دا به د دوی په خوا ځي او د دوی په خوا به خبر راځي. زما دلته دماغ بیا کار نه کوي هم د دوی په مرضی ځي او د دوی په مرضی راځي. دوی سره مشاورت دی زما روجه دی خراب کړه تراوی دی خراب کړه منځ دی خراب کړه اور حنفیانو او دیو بندیانو حنفیانو پکای هن پیوالو توجه. دا مسله تاسو ورته لري چې امام پړومبي سب کې امام پسې کم کسان ولاړ پړومبي سب کې دی یو کس زی خالی وو او دغه خالی زی چا ډک نه کړ او رستو سپونو کې ودریږي نو دا رستو سپونو والا دا مون مکروه دی دا رستنی سپونو والا مونږ چړومبې سپې برابر کړی نه د دې رستنی سپونو والا مونږ وای مونږ
زندگی پتوتم حیرانم دری تمونست ولاری دری پوٹا یو خام زی خالی دی بل خام خالی دی ہر یو لری لری زان زان لی یوازی یوازی ولار دی امام قیرتم شروع کری خلق امام پس اقتدام کری دا چی لری لری ولار دی مالا جواب راکا دا جمع دا دا جمع دا منزون دا سی تاسو که در ایوین اجتماع سوک سوک تلی اجتماع سوک سوک تلی اللہ دی بار بار منگ بوزی کنا تاسو با اجتماع کی قطری دا پیری جماعت بیل دی دا مجمجور جماعت بیل دی دا ذکر جماعت بیل دی اور اتصال دا سپونو دا پارا جماعت پا کشتک نیشتا شتک نیشتا اغزان لچگی ہوئی آوازونا کی اتصالو کی سب سر جخ ادرے گے سپونو کی ادرے گے اتصال راولے توجہ دا لری لری کم منزونو شوائی دا جمع منزونو وی دا پیغمبر منو تا دا امریکی منی دا چه پتوه ورکی دام دا امریکی منی من با دا پیغمبر پسونتو زان قربانو وی قربانو با قربانو با سنت ستوی ما یو قاری سیب دیر کلی قیرتو که ما یو قاری سیب دیر کلی واس دیدی خود که دا پتکی دی وو دیر مذہب کولا ما توی سپرز واجب خود ندی سنت دی ندی پکی ز پسونتو زان قربانو تو ما تا ندی پکی چار صدا که چی ماشوم پیدا شی پا وو مرازی خلق ڈاکٹر نائی لبودی چی دا ماشوم سا چل دی ٹول جواب راکے بار بار جواب راکے چاداو نوی چی راشا دا ماشوم پرس دی دا ماشوم واجب دی سنت دی مائی دغم سنت دی سپرس واجب خونو دی سنت دی ندی پکے دا سی شڈل بڈلی پریدا پختون دا سنت خوری دا پرزو در جیتا رسولی داغا سنت دے دا پارزو در جیتا رسولی اگا پا نیایم قیامت دے اگا نیا بیم بوی چی ماشم پا وقت سنت کے بیا پخیگی داوی بیا پخیگی نا چی داغا وی چی دا ماشم سنت دے سشے دے نا دا پا زمان پا سر بان دا سی دی سپک مگو رسولت ہوتا ستاخ پل جدا اکشن بای کاشن بای چمک دمک بای جدا خبر ہے یو پٹکی نوال دی یو پٹکی نے انکار دے جدا خبر دا خو سنتو تا سپک مگورا دیو جنا زندگی با دا سنتو مطابق تیرو با اولاد بچو تا قرآن خیو با سکول تا با ملیگو مالا سکول پا کار دی کالج یونیورسٹی پا کار دا مون پختنو که دا سر پریز نشتا مون داکتران پا کار دی وای داکتران دا لاری گڑی وڑی دی انجینیران پا ہوا که چکری و پایلٹان مون پا جگڑو که پیش ڈی کڑی دا مون پا کچرو که ججان و وکیلان خود دیار سے سری سری مال مسجد کے پمو سرا باندھے امام قدرتی مولا سرنے لگے اس مواز نہ راضی چمائے ڈاکٹران تو پکار دی ویم انجینئران تو پکار دی ویم سینس دانان تو پکار دی او چمائے امام پکار دی تا مولا خوری کسا چل در سر کئی وے مال پمو سرا باندھے امام روجرا لا تراود پر دا قران حفظ ما تا چه دا قرآن تجوید و خیمال دا قرآن قاری قرآن پا عربی که دا عربی که پختنو پختو که قرآن موایا مونگ چه کلا سکول کالج نوشته که مونگ با انگلش دکو نو تی ایچ ای آواز کی دی تی ایچ ای تی ایچ ای سا آواز کی پاوچه تواز جواب را که سبب خلق جوڑ مولیان انگلش نمانی وایا تی ایچ ای تی ایچ ای تی ایچ ای ما بلی یو سٹوڈنٹ تاوی مائے بچے وایا تی ایچ ای سا آواز کئی ما تی تی ایچ ای دا ما تی تی ایچ ای دی ما تی نمبتی سیب تی ایچ ای دا ما تی دا دا ولی وائی ما تی دا بریٹش لہجا دا نا چی انگلش رہتا دا انگلش لہجاز دا کے نو اقرأ القرآن بلحون العرب و اصواتها قرآن پارا بے کی وایا مولا بجلگر سے تیراتا تلیو یو امام پسی منزو کسا بل بل شان قرآن وی خلقو تیوی دا اکم قرآن وی اگی وطی دا تیراوال قرآن دی مال دا قرآن قاری پکار دی دا قرآن قاری زما چی دا باطن اسلاو کی مال پیر مرشد پیر حزب اللہ جانو پکار دی اور دا سنت مطابق چی زمان جون جوڑ کی مونگ دا تبلیغیان وای تبلیغیانو زما دا اسلام سر بلندے اعلائی کلمت اللہ دپاو کی مجاہدینو مجاہدینو نا اولاد بچی بس کن تم لیگو خو مدرسی تم ٹک دا
دا کم ماشومان چې ختم دي د سکول تم زی او مدرسې تم زی والدینو ته مبارکباد ورکوم خو کم ماشومان چې سکول ته زی او قران نه راخلی قران نه وي نو صرف سکول والا دی وو سکول کې بس زده کوي سی ای ٹی کیٹ کیٹ منا بلی ڈی او جی ڈاک ڈاک منا کتا نو چې ماشوم کور ته راشي مور ته وي بلی او پلار ته وي کتا چې کیٹ او ڈاک زده کوي چاته به کیٹ چاته به ڈاک وي پختونا کیٹ او ڈاک نه تیر شه اولاد بچو ته قران خیو با خیبا اور دا پیغمبر دا غلامانو دا پیغمبر دا شاگردان دا صحابہ و دفاع کو بے انشاء اللہ دا ختم نبوت دفاع کو بے انشاء اللہ دا ناموس رسالت دفاع کو انشاء اللہ اور دا دعوت و تبلیغ کار کو بے انشاء اللہ کو بے انشاء اللہ اولاد بچی به مدرسو ته ملګو جمعاتون علما صلاح مجاهدین پیران تبلیغیان سره رب تعلق ساتو خپل زندگی د سنت مطابق جوړه کو لاسونه به ملاو لاسونه به ماسک ما سره جیب کې ماسک شته خو یو مسره د ماسک موري چې اوسړي ماسک اچولي توجه چې اوسړي ماسک اچولي او په رشوت کې مبتلای ماسک اچولي دي او په سود کې مبتلا دي نو د رشوت او د سود د وجه چې د الله د طرف نه کوم عذاب راځي دا ماسک ته عذاب لري کولی شي راکې جواب لري کولی شي چې بيماري الله راولي او الله ختمي نو رجوع ال الله دا چې الله ته توبه و باسو سو باسو اللہ تا توبہ و باسا مساجد آباد کا تبلیغی مراکز آباد کا خان کا ہن آباد کا اور دا قرآن درسونو کی با پابندے سر کینو درسونو سر انقلاب رازی دا قرآن درسونو سر دا قرآن درسونو سر او علماء سر رب تعلق ساتو ہر رنگ والا پٹکی دی چی ہر رنگ والا پٹکی دی دا ٹول دا مدرسی براکت تی توجہ حافظ صاحب امت تا مدرسے ورک قاری صاحب امت تا مدرسے ورک مجاہد امت تا مدرسے ورک دعوت او تبلیغ مولانا الیاس کندہلوی امت تا مدرسے ورک تور پٹکی والا ملا عمر امت تا مدرسے ورک سپن پٹکی والا حاجی عبدالوہاب امت تا مدرسے ورک زیڑ پٹکی والا امت تا مدرسے ورک دا مدرسے انقلاب رازی انقلاب مدرسے سر راضی اور اصل مدرسہ دا اصلو اصلو ہاں مدرسہ ہے تو توحید ہے مدرسہ ہے رسالت ہے مدرسہ ہے قرآن ہے مدرسہ ہے حدیث ہے مدرسہ ہے نماز ہے مدرسہ ہے زکات ہے مدرسہ ہے روزہ ہے حج ہے مدرسہ ہے صداقت ہے مدرسہ ہے عدالت ہے مدرسہ ہے سخاوت ہے مدرسہ ہے شجاعت ہے مدرسہ ہے ایمان ہے مدرسہ ہے تو اسلام ہے ٹول دین دا مدرسی دا وجدی سدا وجدی سدا وجدی ماتیو کسی مولا عمر انقلاب را سمے نہ تیر وتی مولا عمر امت تا مدرسی ور کڑی بیا وے انقلاب مدرسی سر راغل انقلاب انقلاب زدا جماعتونو دا تنظیمونو دا پاٹے خبر نہ کم ز اجتماعیت خبر کم زدا جمعیت خبر کم توجہ ماتیو کسی مفکر اسلام مفتی محمود رحمت اللہ علیہ انقلاب را وسط ماوی نجی مفکر اسلام مفتی محمود رحمت اللہ علیہ امت مسلمتا مدرسے ورکڑی بیوایا انقلاب مدرسے سر راغل انقلاب ماتیو کسی امیر عظیمت حق نواز جنگوی شہید رحمت اللہ علیہ انقلاب را وسط ماوی نجی امیر عظیمت حق نواز جنگوی شہید امت مدرسے ورکڑی پختونا وایا انقلاب مدرسے سر راغل انقلاب ماته او کسوی دعوت او تبلیغ سره انقلاب راغی ما نجی پتوونه لګیو مسله پورا ووره هغه کارونه کې پنجاب کې وسړی ته 24 تاسونم دی هغه ورته خدا خلق پر را باندې قسم او دباو دیوته ظالمانو پرې می دی چې پورا نوم د پتواخلم نوم می خدا بخشت ماته او کسوی دعوت او تبلیغ سره انقلاب راغی ما نجی دعوت منم تبلیغ منم چله منم سیروزه منم سلور میاشت منم گشت منم مشوره منم شبي جمعه شبي اتوار تاسو شبي جمعه کې شبي اتواري دل تشت شبی جمعه شبی اتوار دوار اشتا شبی جمعه منم شبی اتوار منم منگل جول منم پرانا کا جول منم دمستورات و کار منم گش منم مشوره منم سلور میاش چه لسی روزه منم اور دا طول و نزیاد پا که اکرام مسلم منم که پتاسو که چا زما او که اکرام مسلم منم تبلیغ منم چه لمنم سی روزه منم لیکن عجی سیب وورا دعوت او تبلیغ سر انقلاب نه دی راغلی دعوت او تبلیغ شروع کړی مولانا الیاس کاندہلوی رحمت اللہ علیہ دی اور مولانا الیاس رحمت اللہ علیہ امت مسلمتا دا دیوبند مدرسی ورکڑی بیاوایا انقلاب دا دیوبند مدرسی سر راغلی انقلاب راکے جواب انقلاب
کدا دیوبند مدرسه نه وا مولانا الیاس رحمت الله علیه بو و با چې مولانا الیاس رحمت الله علیه نو حاج عبد الوهاب سی بو مولا جمیل سی بو مولا جمشید سی بو شی مولانا حبیب الحق سی بو و با مولانا احمد گل سی بو وا مولا عبد الرحمن سی بو یا و با بیا وای اصل مدرسه دا اصل اصل چې ایمان دې اسلام دې قران دې حدیث دې jihad دې تبلیغ دې دا ټول وای دا مدرسه دا وجه دې صدا وجه دې سجدا وجه دې او پاکستان چې بچ بچاو محفوظ دي دام د مدرسې برکت دي د څه برکت دي پاوچت आवाज د څه برکت دي چې د چا په کې شکی می وای د څه برکت دي دا پاکستان چې محفوظ دي دا د ایټم بم برکت نه دي د ایټم بم برکت دې مسله کې زه هغه يم چې برکت نه منی زه د ایټم بم برکت نه منم تاسو یې منی زه د مور پلار برکت منم د حافظ سے برکت منم د قاری سے برکت منم د مولانا سے برکت منم د شیخ او د مربی د بزرگ برکت منم منم د ایټم بم برکت زه دا سي ایټم بم نه منم چې پروت پاکستان کې اوري مول کنټرول دی په امریکا کې ایټمی طاقت علماء ټوکړه ټوکړه شو تا ته په ایټم ناس دی ختم نبوت په خطر کې دی ناموس رسالت په خطر کې دی صحابه او آل بیت او عظمت په خطر کې دی ایټم پنجاب کې سړی باندې ډاکوان راو ته نار سيتي واغسته شو کې بات کوته چاوي یار تمہاره پاس تو پستول بیتا نه دیوتی او تما چا خورا سره وا خوغه مې زکه نه راوخ کلا ما چرته دام را نه وانلی دا یاران دې ټمبم چوکیداری کوي ته بلا شي راته وشو دي سچل دي جی مون سره ټمبم دي راوای خلکان دا دې سلیخي ځان سره به قبر توړي قبر ته وړي ځان نه شيګانو کار جوړ کړی امام غار دیو نور قران وي په غار کې دی راوړو چې عمل پیو دا د غار د پاره دي راواخلا په ټمبم د ختم نه بوت دی پاو کا ناموس رسالت دی پاو کا وایا د پاکستان دی پا په کار د کنه د پکار بیا وای اصل مدارس دی اصل اصل دا مدرسې به آبادو آبادو به ان شاء الله خپل ساعت لمحات اوقات قیمتي کو هر مساجدو کې دا قران درسونه کیږي دلته دا قران درس کیږي دا قران درس کې شرکت بکوي ان شاء الله دا فضل مال تعلیم کیږي ستاسو جمعهتونو کې زر جواب راکې کیږي گشت کیږي د څه پرز گشت کیږي مشوره کیږي دا قران درسونه کیږي دا حدیث درسونه کیږي وای دا فضل اعمال تعلیمونه کیږي مردان سیټی کې مې وکستم تاسو مسجد کې دا قران درس کیږي ماته او جی ویم دا حدیث درس کیږي وی او جی ویم گشت کیږي ماته وی او جی ویم مشورم کیږي وی او جی مورته بیان کیږي وی او جی ویم تعلیم کیږي وی او جی زه خبر کوم دی ماته وی او جی او جی او جی ما چې دا ټول اعمال تاسو مسجد کې کیږي او ته ماته وی چې او جی او جی او جی ما ورته ته پکې پخپل موجود دی ماته وی نه شتبس حافظ صاحب قاری صاحب ڈاکٹر صاحب ماسٹر صاحب ممبر صاحب کونسلر صاحب چیئرمین صاحب ناظم صاحب حجی صاحب کاکا ماما امیر صاحب بس مرگری جوڑاوی گی نو چی مرگری جوڑاوی گی تو پا کروز میں زائل لگی دلی جمعتون اب آباد بھی انشاءاللہ علماء صلحاء نیکان بزرگان مجاہدین تبلیغیان سرا زندگی بتیر بھی انشاءاللہ خپل وختونا قیمتی کو بھی انشاءاللہ مرکزون سر رب تعلق ساتو بھی انشاءاللہ دا ختم نو دپا بکو بھی انشاءاللہ او دا کرونا پا مسئلہ کی لاسون بنا ملا واخر ٹھیک دا راکه جواب ملا وخیبه ما کوم خبر اٹک کی کړي وغدل تم کوم بیا اجازه غواړم ما اٹک کی بیان کا اوسس اٹک والو په موبایل کې خبر را منډل دا چې پټ پاسیل رکیه تاسو خوشپک پټ پاسیل ساتل کنه بیا سینه چې مفتی صاحب حکومت خلاف نه ته ولی خلاف نه چې جوخ جوخ ناس یې ته د حکومت منی شپک پټ پاسیل کی نه کنه ته څنګه تابعداري ته ایجوکیټډ والے ته ولی نه منی چپڑ پاسی لرا کی اور ہاتھوں کو دویا کر اور بار بار زو تم روزگار ہم چھ بار بار ما اٹک والا توی لاسونه وینزل توجہ دا لاس وینزل پختنو کی دا پخوان اشتہ ک نشتا روٹے نہ مخ کی لاسونه وینزل نو چول دا روٹے نہ پس لاسونه وینزل او چول زما دا پیغمبر تعلیماتو کی اشتہ ک نشتا خن ما پابندی کولا ما او نو تاسو پابندی کولا خو چې د امریکای برتانی ډاکټرانو وی چې کرونا سے بچاو کې لري هاتو کو دویا کرو بار بار او 20 سکند دویا کرو هر سړی لاس وینځل دومره زور ورک دومره زور ورک په 400 کې د صابونونو تبایو کړه تا مخ کې دومره صابون استعمال کړو تا مخ کې دومره د لاسونو مګلیو
ما اٹک والا تے پدین اطلاس میں وینزے چھے کرونا نا بچو مائے سنت سمجھ کر ہاتھوں کو دویا کرو دا لاس وینزل زمان دا پیغمبر سنت دی ڈاکٹر سیب دا ستا پیغام ندی ستا اعلان ندی ستا اختیار ندی دا لاس وینزل دا زمان دا پیغمبر تعلیمات دی پخیل از خوراک کم دا زمان عدد تی پا دے ثواب نیشتا پخیل از خوراک کم دا زمان دا نبی سنت تی پا دے بانے اجر و ثواب دی اس با لاس پا کم نیت وینزی پا کم نیت با وینزی لاس یو بل سر ملا وخی خواب چه اگه داغا تیری جیگی اچه من کم کارو نکو چه تیری جیگی پس سنت طریق اخبر زندگی برابر کو دا صحابه و غلامی نوکری با کو کو با انشاءاللہ اسمانه کتابو نا سلور دی مقارب پرشتی سلور دی مسلکو نا شاپی مالکی حنبلی حنفی سلور دی دا تصاب و طریقت سلسلی قادر یا چشتی سحرور دی نقشبند یا سلور دی جنازی منس کی تکبیر نا سلور دی دا پیغمبر یاران سلور دی حق یار چار حق یار ما تا بولگ دا اٹک فضا جوڑا که چه زمام زر خوشحال شی وایا حق یار حق یار خیر دیو دو منٹو لے پنجابیان شو حق یار حق یار گمبت کے حروب چار خضرہ کے حروب چار اوپر کے حروب چار نیچے کے حروب چار یہاں کے وہاں کے حروب چار موسم بھی چار موسم کے حروب بھی چار حق یار اسمانی کتابوں نے سلور دی مقرب پر رشد سلور دی مسلکوں نے سلور دی مذہبوں نے سلور دی او دس کے پرس دا پیغمبر یاران سلور دی سیمتوں نے سلور دی نوایا پہلا پرسد کے تبلیغ کسو میں آشتی دی تبلیغ کسو میاشتی دی تبلیغ کسو میاشتی دی تبلیغ کی میاشتی سلور دی اسمانی کتابونا سلور دی مقرب پرشتی سلور دی مسلکونا مذہبونا سلور دی او دس کے پرس دا پیغمبر یاران سلور دی ما پا تخبے کے بیان کاؤ دا شیرگل محتمیم سے مولنا قاسم سے ابدامت برکات ہم تشریف پرماو ما چکل بیان کاؤ نما چی دا چار چار شروع کلو یو کاکا پاسید اما توی مبتی سے دام پا کیو آیا کنچی و دونم سلور ما یہ چلو مسنا سلاسا و رباعا ودنا ما شمانو جواب راکو لویو جواب رانکو پترہ تو لگی دے تکڑا نہیں توجہ بیابو سر کور گور اگر چستا سو دا طول آواز پا دی میک کستا سو کورونو تزی او داغی دمر تجربہ دا کاکا چستا آواز پا کی پیجنی خب بیابو تا کور زان برابر کا خوص جواب راکا ودنا نه نه ما شمان مو آئے تاسو دا یونم نئے خبر وائے ودنا ودنا او مولانا سے وجیبہ خبر دا پاکستان کی داسی خلق شتا چہ سلور یاران نمن اسخاچت شیگان شتا چہ سلور یاران نمنی دام شتا چہ سلور امامان نمنی دام شتا سلور خروپ والا جہاد چہ نمنی قادیانان قادیانان شتا چہ سلور یاران نمنی دام شتا سلور امامان چہ نمنی دام شتا دا طریقت سلور سلسلے چہ نمنی دام شتا دا دعوت او تبلیغ سلور میاشتے چہ نمنی دام شتا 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 خماو سا پوری پاکستان کی دا سلور و دون منکر پیدا نک دیر دا مشرانم تیار دی وی کچرتا اللہ و رحمید دا دی منکر رو نوات دا مذہبون منکری دا یاران منکر توجہ خپل زندگی دا سنت مطابق تیرو بے انشاءاللہ اور پیغمبر چی استاد و شاگردان صحابو پیغمبر چی پیر او مرشد و مولیدان صحابو پیغمبر سر بدر کی مرگری صحابہ احد کی مرگری صحابہ خونین کی مرگری صحابہ تبوک کی مرگری صحابہ زمانہ پیغمبر تابیدار صحابہ حبیدار صحابہ وبادار صحابہ لے شوق سے نام صحابہ کا کر چرچا عام صحابہ کا گر طلب ہے تجھ کو جنت کی تو بلہ دام صحابہ کا وآخر دعوانا الحمدللہ